أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له لا مثل له ولا مثيل له لا وزر له ولا وزير له ثم نشهد أن لا إله إلا الله وحده بلا وهد وألد وجلد وجد وجهد وحده لا شريك له ولا فريق له ولا معين له ولا مثل له ثم نشهد أن لا إله إلا الله لا ولد بلد جلد رسوى عسوى جزوى لا ثم نشهد أن لا إله إلا الله وحده بتكبر وحده بتنور وحده بتصور وحده بتنويرة وتجربة وتقضية وتجزية وتسليمة وتكرمة بالكمال وحده لا شريك له ولا شرك له ولا فرق له ولا فرق له ثم نشهد أن سيدنا وسندنا وإمامنا وهادينا ومرشدنا محمد أحمد الأنبياء محمد أنور الكائنات محمد نشهد أن سيدنا محمد أسعدنا محمد سعيدنا محمد أحمدنا محمد حميدنا محمد أكرمنا محمد كريمنا محمد أنعمنا محمد نعيمنا محمد أنزمنا محمد نزيمنا محمد نسيمنا محمد جميل أجملنا محمد شريف أشرفنا محمد عليم أعلمنا محمد هو الأزوى هو الأعلى هو الأعلى هو الأمضى صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى اللهم نشهد أن سيدنا محمد سيدا صاعدا سيدا أطهرا سيدا أجملا أكملا أنورا أحببا أشرف الوراء أنور الوراء أجدر الوراء أعلى الوراء أولى الوراء
سیدنا محمد سید ساداتنا محمد سید عباداتنا محمد سید لوازاتنا محمد سید لوازماتنا محمد سید اجمل الجمیل سید اکمل الکمیل سید اسعد السعید الجمیل النظیم الوسیم العلیم اليتیم الدر الامیر وبحر المعین سراجا منیرا ومعراج ومکیال ومیقات ومزاج عند طاف الخلق جاز الخلق سعید الى سدرۃ المنتہى عندها جنۃ المأوى اذ یغشی السدرۃ ما یغشی اللہم نشہد ان سیدنا محمد محمدا ومنورا وموقرا ومصورا ومحترما محمدا عبد اللہ نبی اللہ رسول اللہ عبد اللہ وابن عبدہ ورسولہ نسجد له ونسبحه ونقدسه ثم نقول له اللهم صل على محمد وعلى آل محمد جمال جمال محمد کمل کمال محمد بخت اقبال محمد برکت اقبال محمد صلی علی محمد صلی علی عسر محمد و یسر محمد و فکر فقر فخر محمد اللہم صلی علی محمد صلی علی جسامت محمد امامت محمد امامت محمد حذاقت محمد نزاکت محمد تلاوت محمد صلی علی صدارت محمد اللہم صلی علی محمد تمہیدنا محمد بتمجیدنا محمد بتوزیعنا بتوصیفنا بتعلیمنا بتقریرنا اللہم صلی علی محمد صلی علی اسم جسم قسم قسم رسم محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد جمال محمد کمال محمد یعول محمد معال محمد یمین محمد و شمال محمد کیل محمد وقال محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد رفیق ارفقنا محمد جمیل اجملنا محمد حبیب احببنا محمد شریفنا علیمنا یتیمنا نظیمنا وسیمنا محمد صلی علی محمد وجود محمد سجود محمد رکوع محمد خشوع محمد وضوء محمد اللہم صلی علی محمد صلی علی عتیق محمد رفیق محمد ابی بکر الصدیق محمد اللہم صلی علی محمد کتاب محمد خطاب محمد ایاب محمد وصحاب محمد صلی علی محمد عمر بن الخطاب محمد صلی علی محمد قرآن محمد و بیان محمد زبان محمد لسان محمد صلی علی عثمان بن عفان محمد اللہم صلی علی محمد تقی محمد ولی محمد علی محمد نبی محمد
صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی بکتاب ربنا ہدی للمتقین والعاقبۃ للمتقین والحمد للہ، الحمد للہ، الحمد للہ، لہ الحمد لہ فی الأولی والآخرہ، آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ سارے ساتھی محبت نال درود شریف پڑھ لو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم۔ انتہائی واجب الاحترام ذی وقار ذی قدر بزرگو عزیز ساتھیو، نوجوان مخلص مسلم موحد بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پہلی مرتبہ اللہ دی توفیق نال، عنایت نال، خصوصی رحمت نال اس عظیم الشان مرکز دے اندر حاضری دا موقع نصیب ہویا ہے، اور تساں موحد بھراواں دی زیارت دا شرف بھی حاصل ہو رہا ہے۔ دعا ہے اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ عالیہ مقدسہ مطہرہ دے اندر کہ اللہ پاک میری حاضری تساں موحداں دی حاضری قبول و منظور فرمائے، اور اساڈا اے مل بیٹھنا خطبہ جمعۃ المبارک دے حوالے نال دن قیامت دے اللہ نجات دا ذریعہ بھی بنا دے وے۔ میری چونکہ پہلی حاضری ہے،
میں کوئی اتنا بڑا عالم یا اتنا بڑا خطیب نہیں ہوں، البتہ میں نالائق جیا طالب علم قرآن مقدس دا ایک نسبت ہے کہ میں نواسا ہاں میرے نانا جی محترم شیخ التفسیر شیخ الحدیث جامع المعقول والمنقول حضرت مولانا مفتی محمد سعید صاحب رحمت اللہ تعالی علیہ، میں انہاں دا نواسا ہاں۔ انہاں دی محنت ہے کہ اللہ کریم انہاں نو کروٹ کروٹ رحمت نازل فرمائے کہ سانو قرآن مقدس دا طالب علم بنایا ہے، اور اسے حوالے نال تساں اج موحد بھراواں دی زیارت دا شرف بھی حاصل ہو رہا ہے۔ اس دنیا کائنات دے اندر انسان وس رہا ہے۔ اج دے اس پر فتن دور دے اندر انسان واسطے سب تو ضروری چیز جڑی ہے وہ ہے ایمان۔ کیڑی چیز ہے؟ اگر انسان دے اندر ایمان موجود ہے تو انہیں سمجھو کہ انسان کولوں سب کچھ محفوظ ہے۔ اگر انسان دے دل دے اندر ایمان نہیں تو کچھ بھی انسان کو محفوظ نہیں۔ ایمان اللہ دی بہت بڑی نعمت ہے اور بہت بڑی اللہ دی دولت ہے انسان واسطے اگر کوئی سمجھنا چاہے۔ ایمان ایک ایسی نعمت ہے، ایسی رحمت ہے کہ جس انسان دے دل دے اندر ایمان محفوظ ہے تو انسان گویا دنیا آخرت دا کامیاب انسان ہے۔ اگر ایمان نہیں تو انسان دی دنیا دی کامیابی ہو سی لیکن عارضی ہو سی، آخرت والے دن دی کامیابی انسان حاصل نہیں کر سکتا۔ اگر دونوں جہان دی کامیابی اور کامرانی انسان چاہتا ہے تو سب تو پہلے انسان ایمان دل دے اندر پیدا کرے، کیونکہ تمام دے تمام خزانے اللہ دے اسے ایمان آلے خزانے دے اندر اللہ نے بند کر چھوڑے ہیں۔ کہ جڑا اج دنیا دے اندر خواہش پیدا کر رہا ہے کہ میں دنیا دے اندر آیا، میری 60 سال 50 سال 70 سال 100 سال زندگی ہے، اتنی زندگی میں گزاری بیٹھا تو اس دے بعد یقیناً میرے ہوتے موت آونی ہے۔ تو خواہش رکھن والا اے لازمی رکھدا ہے کہ اللہ میرے ہوتے موت آونی ہے، مگر میری دلی خواہش اے ہے کہ میں نو موت دے بعد داخلہ جنت دا دے دے۔ تو اللہ کریم نے فرمایا کہ ایہو جہا انسان خواہش طلب رکھن والا او انہیں جنت دی طلب تے جنت دا مالک نہیں بن سکدا، جنت حاصل نہیں کر سکدا جب تک اس دے دل دے اندر ایمان والا خزانہ نہ ہوئے۔ کیونکہ عام طور تے بھی معقولہ ہے کہ آدھے ہو کہ جنت تا اللہ مڈھو بنائی بھی ایمانداراں واسطے، تے ہے بھی حقیقت کہ جنت دے اندر اوہی ونج سکدا ہے جس دے دل دے اندر ایمان محفوظ ہے۔ ایمان نہیں تو جنت حاصل نہیں ہو سکتی۔
تو اس واسطے اندازہ لگا لو کہ اگر جنت انسان نو نہیں مل سکتی تو گویا دنیا دی کوئی بھی ایسی چیز انسان نو ایمان تو بغیر ایمان دل دے اندر نہیں تا انسان قطعاً دنیا دے لحاظ نال کامیاب آخرت دے لحاظ نال کامیاب نہیں ہو سکتا۔ تو سب تو ضروری انسان واسطے ہے ایمان، کہ جس ایمان نے آن کے انسان دے دل دی تبدیلی لے آونی ہے، جس ایمان نے آن کے انسان دے وجود دے اندر تبدیلی کرنی ہے، جس ایمان نے انسان دی دنیا دی تبدیلی کرنی ہے۔ ایمان ایک ایسا جوہر ہے، ایمان ایک ایسی دولت ہے، ایمان ایک ایسی نعمت ہے کہ اگر انسان دے اندر ایمان ہے تو سب کچھ ہے، ایمان نہیں تو کچھ بھی نہیں۔ ایمان ہے تو امانت انسان دے اندر محفوظ ہے، ایمان ہے تو دیانت نہیں، ایمان ہے تو خیانت نہیں، ایمان ہے اللہ، ایمان دل دے اندر ہے تو اللہ کریم نے فرمایا کہ انسان دے کولو اعلان ہے، بیان ہے، قرآن ہے، انسان دے کولو عزت محفوظ ہے، انسان دی عظمت محفوظ ہے۔ ایمان نہیں تو کچھ بھی محفوظ نہیں، ایمان ہے تو جنت مکان ہے۔ اللہ اکبر۔ ایمان ہے تو دنیا دی بھی عزت ہے، آخرت دی عزت ہے۔ ایمان ہے تو دنیا دا مقام ہے، آخرت دا مقام ہے۔ ایمان ہے تو قرآن دی عزت ہے، ایمان ہے تو مسلمان دی عزت ہے، ایمان ہے تو دھی تے بہن دی پہچان ہے، ایمان ہے تو ماں پیو دی قدر ہے۔ ایمان نہیں تو کوئی بھی نہیں۔ اللہ فرماتا ہے اگر کامیابی لینی ہے تو سب تو پہلے ایمان تلاش کر۔ تے ایمان جیڑا ہے یہ بغیر میں اللہ دی لا ریب قرآن مقدس دے تلاش ہو سکدا۔ ایمان اگر تلاش کرنی، ایمان اگر دل دے اندر پیدا کرنی، آ میرے قرآن دا مطالعہ تو چا پیدا کر، تیرے دل دے اندر ایمان دا میں اللہ نے بوٹا اجو دنیا تے لا دس۔ اللہ اکبر۔ دو چیزیں میں آج بیان کرنی ہیں۔ ایمان تو ضرورت ہے نا، ایمان تو ضروری ہے، مگر ویکھنا اے ہے کہ اتنی بڑی دولت، اتنی بڑی نعمت، اتنا بڑا رب دا خزانہ ملدا کتھوں ہے، آندا کیویں انسان دے دل دے اندر۔ ایمان بن گئی تو قرآن نال، کیڑی کتاب نال؟ بولو شابش۔ قرآن کو رٹھے بیٹھے ہو، بولو شابش۔ ایمان کیڑی کتاب نال؟ قرآن نال بندا ہے، اور ایمان دل دے اندر محفوظ رہندا ہے تا محمد دے بیان تے فرمان نال۔ بڑا ایمان تا آ قرآن و سنت، قرآن دا مطالعہ کر۔ قرآن جویں تینوں حکم تے آرڈر دیندا ونجے، جڑے راستے تے، جڑی پٹڑی تے، جڑی سڑک تے قرآن تینوں چلائندا ونجے، اسے دے چلنا تیرا کام ہے۔ اللہ فرماندا ہے تے تیرے دل دے اندر ایمان دیاں رونقاں لا دیونا میں رب ذوالجلال دا کام۔ تے ایمان دل دے اندر آ گیا ہے، ہن محفوظ کرنا ہی۔ ایمان محفوظ ہی تو ہونا چاہیے نا، چھڑا جو ہوئے ایمان تے کم او بندہ کرندا ودا ہوئے جڑے ہوئے ایمان دے خلاف، اس ایمان دا تا فائدہ ہے کوئی نہیں۔ ایمان جو ہے آخر اے دل والا کوٹھا اللہ نے جڑا بنایا ہے، وجود دا مرکز بنایا ہے، تے اسے مرکز دے اندر تا ایمان رہندا ہے۔ تے جتھے خزانہ ہوئے ہمیشہ چور بھی اتھاں ہی پہندا ہے۔ اللہ فرماندا ہے اے جڑا خزانہ دل والا اس دے اندر رکھے ایمان والا خزانہ، تے اس خزانے دے باہروں جڑی دیوار بناونی ہے، مت سمجھے کہ ایمان دل دے اندر رکھ کے میں اپنے حال تے چھوڑ دیتا ہے۔ نہیں نہیں، ہمیشہ چور اتھے ویندا ہے جتھوں اس نو کوئی شے لبھے۔ میرا سونا اج دنیا دے تے ایمان دے ڈاکو تے ایمان دے چور بڑے دنیا دے اندر ودے نہیں۔ شیطان جڑا ایمان دا سب تو بڑا ڈاکو ہے، سب تو بڑا چور ہے۔ ایمان محفوظ کرتا محمد دی سیرت تے صورت تے سنگت نال، جویں میرا پیغمبر دنیا دے اندر حکم تے آرڈر دیوے، جویں میرا پیغمبر دنیا تے عمل کر کے وکھاوے، انجے عمل کرنا تیرا کام ہے۔ تیرے دل دے اندر ایمان نو محفوظ کر لینا میں مالک دا کام۔ گلاں میریاں سمجھ آندیاں پئیاں کہ اردو شروع کر دیواں؟ ٹھیک ہے نا گلاں؟ ماشاءاللہ، اللہ اکبر۔ معلوم ہویا کہ ایمان واسطے دو چیزاں دا ہونا ضروری ہے، قرآن دا بھی ہونا ضروری ہے اور محمد الرسول اللہ دے فرمان دا بھی ضروری ہے۔
کیونکہ اندازہ لاؤ جب تک میرا محمد دنیا تے نہیں آیا اس وقت تک اے قرآن دنیا تے نہیں آیا۔ اللہ اکبر۔ اللہ کریم نے تو سونے پیغمبر نو حکم بھی ایو دیتا ہا میرا پیغمبر اس چیز دی دنیا دے اندر ضرورت ہے، اے لوگ جڑن اس شرک دی دل دے اندر پھسے چکن، میرا پیغمبر انی کھائی دے اندر گرن والے نے، میرا سونا پیغمبر انہاں نو بچا تے انہاں دے دل دے اندر ایمان دا بوٹا لا تا بذریعے قرآن دے لا۔ اللہ اکبر۔ اللہ نے کیا فرمایا؟ توجہ ہے، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا جی توتی کھولو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ فرماندا ہے میرا سونا سید الانبیاء فخر الانبیاء امام الورا سید الہدا بدر برج حل عطا گوہر انما احمد مجتبی محمد مصطفیٰ پڑھو چ صلی اللہ علیہ وسلم۔ اے میرا پیغمبر ساری کائنات دا میں موازنہ کیتا ہے، میرا پیغمبر ساری کائنات دے اندر میرا سونا ہر دیاں تعریفاں ہو گیاں ہان دنیا دے اندر، لوگ گواہیاں دیون والے دنیا تے گواہیاں دے چکے ہاں، میرا پیغمبر میں کلے رب دی توحید دا اعلان کرن والا دنیا تے کوئی نہیں، میرا پیغمبر آدم پیغمبر دیاں گواہیاں بھی ہو گئیاں ہاں، میرے نوح پیغمبر دیاں گواہیاں بھی دیون والے دے چکے ہیں، میرے موسیٰ کلیم اللہ پیغمبر دیاں گواہیاں بھی دیون والے دے چکے ہیں، اوہ میرے جد الانبیاء ابراہیم خلیل اللہ دیاں گواہیاں بھی ہو گئیاں ہاں، میرا پیغمبر میرے ذبیح اللہ پیغمبر دیاں گواہیاں بھی ہو گئیاں ہاں، میں رب نے تینوں دنیا تے گواہ بنایا ہے، تینوں گواہی دیون والا دنیا تے بنایا ہے، میرا پیغمبر تو جا کے دنیا دے اندر گواہی دے اللہ میں کیڑی چیز دی گواہی دیواں، اے جو ساری کائنات گواہیاں پہ دے دیے، لوگ پیرہ دیاں گواہیاں بھی دے دے پین، مولوی دیاں گواہیاں بھی دے دے پین، مگر میرا پیغمبر میں رب دی توحید دی گواہی دیون والا دنیا تے کوئی نہیں، میرا ایک عیسیٰ پیغمبر دنیا تے آیا ہاں، جس پیغمبر نو میں اللہ زندہ آسمانہ تے اٹھایا ہے، ول زندہ آسمانہ تے اٹھاون دے بعد میرا پیغمبر 650 سال دا عرصہ گزرے آئی، میرا پیغمبر اس عرصے دے اندر نہ کوئی اتو میں رب والو خزانہ تلے آیا ہے، نہ تلو میں اللہ نے جوان دنیا تے اٹھایا ہے۔ اللہ اے میرا سونا پیغمبر نہ اس عرصے دے اندر میں اللہ والوں کوئی نزول تحفے دا نہیں ہویا، دنیا تے کوئی پیغام بروی نہیں آیا، دنیا تے پیغام دیون والا بھی نہیں آیا، اوہ دنیا تے میں رب دی توحید دیاں گواہیاں دیون والا کوئی نہیں آیا، میرا پیغمبر اس عرصے دے اندر لوگ جڑے آن اے شرک دے اندر مبتلان، انہاں دے دل دے اندر شرک
شرک دے اڈے موجود ہیں، انہاں دے دل دے اندر کفر تے بدعات موجود آئی، انہاں دے دل دے اندر رسومات موجود آئی، انہاں دے دل دے اندر جاہلیت دیاں رسماں موجود ہیں۔ میرا پیغمبر اے انی کھوئی دتے آن کے کنارے تے لگ گیا، مگر میرا پیغمبر میں انہاں نو بچایا ہے، تا ایک قرآن گھلیا، دوسرا تائیں جوان نو گھلیا، میں انہاں نو شرک دی دل دل وچوں کڈھیا ہے۔ میرا پیغمبر ایک خزانہ میں اللہ نے قرآن چنیا، دوسرا خزانہ میں اللہ نے تائیں جوان نو چنیا، تا میں اللہ نے اعلان فرمایا میرا پیغمبر ہر دیاں گوائیاں دیون والے دنیا تے دے چکے آن، مگر میں رب دی ذات دا تعارف کراون والا دنیا تے کوئی نہیں آیا، مگر میرا پیغمبر تا میں تینوں آکھیا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، میرا پیغمبر خوشخبریاں بھی دیونیاں تا تائیں دیونیاں، میرا پیغمبر انہاں نو ڈراونا بھی تائیں ڈراونا ہے، میرا پیغمبر انہاں دے دل دے اندر میں کلی ذات دا تعارف کراونا ہے تا تائیں کراونا ہے۔ میں اللہ نے اس واسطے تائیں پیغمبر نو چنیا، میرا پیغمبر تو میں رب دیاں توحید دیاں گواہیاں دے چھوڑ، تو میں رب دی ذات دا تعارف کرا چھوڑ، میرا پیغمبر تو میں رب دی ذات دا تعارف کراونا تیرا کم ہے، انہاں دے دل دے اندر ایمان دا بوٹا لاونا میں ذوالجلال دا کم ہے۔ اللہ اکبر۔ معلوم ہویا او میرے بھائیو میاں والی دے رہن والے جٹ مسلمانو، توجہ کرو آج گلاں میریاں تھوڑا جیاں زد تے تعصب دی اینک لہا کے ویکھو، اے نہ آکھو کہ یار اے مولوی عمر فاروق مرکزی اشاعت التوحید ہے، اے نہ آکھیا ہے کہ اے مولوی اشاعت التوحید نال تعلق رکھن والا ہے، اے نہ آکھیا یاری دی جماعت کیڑی ہے۔ میرے بھائیو اللہ دی ذات دا واسطہ تانوں دے کے پیادا، اگر میں گل کرا اللہ دے قرآن دی تول جماعتاں دے ونجن دی لوڑ کوئی نہیں ہے، اگر میں اس سٹیج تے میں گل کرا قرآن دے خلاف ولتا توڑا حق بن دے کہ اٹھی کے میرے نال سوال کر لے، گل بھی میں اللہ دے قرآن دی کرا، گل بھی محمد الرسول اللہ دے فرمان دی کرا، کیونکہ سانو استادہ نے پڑھایا بھی ہوئے ہے، سانو گھٹی بھی اللہ دے قرآن دی ملی ہے، جیڑا بھی سٹیج ہوئے جتھے بھی بیان دا موقع ملے ساڑی زبان جو ایک رب دا قرآن نکل دائے، محمد دا بیان نکل دائے۔ اللہ اکبر۔ اس واسطے تھوڑی جئی تعصب دی اینک لہا کے میں تینوں تعارف کراواں کہ ایمان جیڑا ہے دل دے اندر آندا کیویں ہے تے ول محفوظ کیویں رہندا ہے، رب دا قرآن کے آندا ہے۔ اللہ کریم فرماندا ہے میرا پیغمبر میں رب دی ذات دی گواہی دنیا تے دیون والا کوئی نہیں، میں رب دی ذات دا تعارف کراون والا دنیا تے کوئی نہیں، مگر میرا پیغمبر میں اللہ تینوں کے پیادا بلغ ما انزل الیک من ربک، اے میرا پاک پیغمبر بلغ یار مانا کرو چا بلغ، تبلیغ کر میرا پیغمبر، نصیحت کر میرا پیغمبر، واز کر میرا پیغمبر، کیڑی چیز نال میرا پیغمبر واز کر نہیں، ما انزل الیک من ربک، جڑا میں اللہ نے قرآن دنیا تے پیغمبر دے دل تے نازل فرمایا ہے، میرا پیغمبر ذرا اس کتاب نال میں رب دی ذات دا تعارف کرا تے دنیا تے بول میرا پیغمبر تے آکھ اللہ لا الہ الا ہو۔ او کائنات والیو، او محلہ میں آنے دیران والے مسلمانوں، آؤ اللہ دی ذات دا تعارف پیا ہوندا نے، اللہ دے پاک پیغمبر پہاڑی دوتے چڑے کھلوتے ہیں، سب تو پہلے تعارف ہوندا پیا ہے تا کیڑی ذات دا پیا ہوندا ہے؟ اللہ اکبر۔ سب تو پہلے دل دے اندر ایمان دیاں رونقاں پیاں لگ دیاں، ول توجہ کرو جدا اللہ دا پاک پیغمبر پہاڑی تے چڑھیا کھلوتا ہے تے ول زبان مبارک نال اعلان پیا ہوندا ہے قولوا لا الہ الا اللہ تفلحون۔ او کائنات
جماعت والے ہو کامیاب ہونا چاہتے ہو کہ دنیا دے اندر عزت مل ونجن چاہتے ہو کہ دنیا دے اندر وقار مل ونجن چاہتے ہو کہ چل دے میاں والی دیاں گلیاں دے اندر ہوائے اللہ عزت دے چادراں دیاں عرشاں تو نازل فرما دے وے اللہ کریم فرما دے اگر اتنی کامیابی چاہتے ہو تو ول آؤ من لو لا الہ الا اللہ ول جدا اللہ دے پاک پیغمبر نے اے اعلان فرمایا جدا اللہ کریم نے رب دی توحید دا بیان کیتا ہے جدا اللہ دے پاک پیغمبر نے رب دی ذات دا تعارف کرایا ہے ایمان دا جدا تعارف کرایا ہے اوے پہلے لوگ جڑے پیغمبر دے نال سنگت آئی پیغمبر دے نال یار محبت پیار آئی او ابو جہل آئی جڑا پیغمبر دے اللہ پیغمبر دے نال محبت پیار آئی ایک ایمان دے آون تو پہلا اس اعلان دے آون تو پہلا اللہ دے پاک پیغمبر دے نال کوئی دشمنی نہیں کوئی عداوت نہیں بلکہ جدوں اے اعلان ہویا ہے اللہ نے اتو جدا قرآن نازل فرمایا ہے اللہ فرماندا میرا پیغمبر ذرا سٹ مار تا کیڑی سٹ مارنی ہے لا الہ الا اللہ اللہ اکبر سٹ کیڑی مار میرا پیغمبر لا الہ سب تو پہلے اللہ دی ذات دا تعارف ہویا ہے سب تو پہلے اللہ دے پاک پیغمبر نے اعلان کیتا لا الہ پڑھو چلا الہ الا اللہ والمکے والے مخالف ہو گئے اللہ فرماتا میرا پیغمبر گھبراون دی ضرورت نہیں ہے ایو لوگان جڑے پیغمبر آوے آتا پھول کریں دیان ایو لوگان جڑے پیغمبر دے گلیاں دے اللہ پیغمبر دے نال محبت پیار ہوندائی مگر اج او لوگ جدوں اعلان ہویا ول اج او لوگ جڑے پیغمبر نو پتھر کھلے مرین دیاں اج او لوگ جڑا پیغمبر نو پتھراں دا نشانہ پہ بنے دین مگر اللہ فرماندا بلغ ما انزل الیک من ربک میں رب دی ذات دا دنیا دوتے توحید دا اعلان کرنا تیرا کام ہے اگلا معاملہ میں رب تے چھوڑ دے میرا پیغمبر تیرے دشمن بھی ہو سن تیرے دنیا تے سجن بھی ہو سن مگر تو میں رب دی ذات دا کام کریندا ون تیرے ترلے نو میں اللہ بلند کریندا ویس اللہ اکبر انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر میرا پیغمبر جڑا خیر کثیر تینوں دیتا اس نو بیان کرنا تیرا کم میں تیرے دشمن نو دنیا تے ذلیل کرنا میں رب ذوالجلال دا کم اللہ اکبر معلوم ہویا اللہ دے پاک پیغمبر دی دنیا تے ضرورت آئی توجہ ہے دنیا تے لوڑ آئی سونا محمد آیا ہے اللہ فرمایا میرا پیغمبر اس عرصے دے اندر میں رب دی ذات دا تعارف کراون والا کوئی نہیں میں اللہ نے تینوں چنیا تے میں اللہ نے چن کے دنیا تے گھلیا میرا پیغمبر اندازہ لاؤ جتنے پہلے پیغمبر آندے رہے ہر پیغمبر دنیا دے اتے آیا آؤ ویکھو میرے پیغمبر دا کمال میرے پیغمبر دا شان ویکھو جیڑا بھی دنیا تے پیغمبر آندا رہیا اپنی قوم وال دنیا دوتے آندا رہیا اللہ دا قرآن کے پیا فرماندا لقد ارسلنا نوحا الى قومه فقال یا قوم اعبدوا اللہ جیڑا بھی دنیا تے پیغمبر آندا رہیا اللہ فرماندا ہے اس نے اعلان کیتا یا قوم اے میری قوم والے ہو کوئی پیغمبر ضلعوں واسطے آیا کوئی پیغمبر تحصیلاں واسطے آیا کوئی پیغمبر اپنے علاقے واسطے آیا کوئی پیغمبر اپنی برادری واسطے آیا کوئی پیغمبر اپنے قبیلے واسطے آیا مگر جدو نمبر آیا امام اللہ جدو نمبر آیا محمد رسول اللہ دا اتھے اللہ کریم نے کہ فرمایا لقد ارسلنا نوحا الى قومه فقال یا قوم اعبدوا اللہ میرا نو پیغمبر دنیا دوتے آیا او بھی میں رب دی ذات دا تعارف کراون واسطے آیا او بھی دنیا دے ایمان بڑھاون واسطے آیا مگر او کیا دھرے یا قوم اے میری قوم من لو اعبدوا اللہ عبادت دلک کون اللہ اکبر وال اگلا صفحہ پر تاکہ ویک قرآن تا موتیاں اللہ قرآن تا موتی بھی پور دیندہ اللہ دا قرآن کے پیا فرماندہ ہے وَإِلَىٰ
أخاهم هودا قال يا قوم اعبدوا الله. میرا ہود پیغمبر بھی دنیا دوتے آیا، او بھی ادھرے یا قوم. اگو اللہ دا قرآن کے ادا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ. اے میری قوم، اے میری قوم، اے میری قوم. اگو اللہ دا قرآن کے ادا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ. ہر پیغمبر آیا اپنی قوم واسطے آیا، اپنے قبیلے واسطے آیا، مگر جدو نمبر آیا محمد رسول اللہ دا، اور جدو نمبر آیا امام الانبیاء دا، جدو نمبر آیا بدر برج حلعتا دا، اور جدو نمبر آیا کل گلشن لافتہ دا، اور جدا اس دا نمبر آیا اور جڑا اتا ویکھے آتے اللہ قبلیاں دے رخ بھی تبدیل کر دیندا، اور جدا اس دا نمبر آیا جڑا انگلیاں اٹھا کو ان چکرے آتے اللہ چن دے دو ٹکڑے کر چھوڑیندا، اس دا جو دنیا دو تے نمبر آیا وہ جڑا چلے آتے اللہ قرآن بنیندا، او اللہ اس دا دنیا تے نمبر لایا او جڑا کنگیاں زلفاں دے اندر پھیریا اللہ قرآن دا حصہ بنا چھوڑیندا، او یہ دنیا تے اس دا نمبر آیا او جڑا رات نو باہر نکلے اللہ سورج دی طرح روشنیاں کر دیندا. اللہ اکبر. تے جدا اس دا نمبر آیا اتھے قوم دی گل، اتھے قبیلیاں دیاں گلاں، اور اتھے علاقے دیاں گلاں، بلکہ اللہ دا قرآن کے آدھا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا. ساری کائنات واسطے جے میرا محمد الرسول اللہ آیا ہے تو ایک کو اعلان کرندہ رہا لا الہ الا. اتھے علاقے دیاں گلنا کوئی نہیں کہ صرف میرا پیغمبر مکے واسطے آیا، صرف میرا پیغمبر مدینے واسطے آیا، صرف میرا پیغمبر طائف دے علاقے واسطے آیا، نہیں بلکہ اللہ دا قرآن آدھا ہے ساری کائنات واسطے پیغام بر دنیا تے آیا، پیغام دیون والا آیا، رب دی ذات دیاں گواہیاں دیون والا آیا، رب دی ذات دا تعارف کراون والا آیا. تھا کون آیا؟ پڑھو چا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. اللہ اکبر. تاں اللہ کریم نے فرمایا، توجہ ہے نا، 5-10 منٹ اتے لگ ونجن تو خیر ہے. آج میرا دل نہیں کرندا کہ میں تانوں کھول کے قرآن سناواں، ذرا ادھا سپارہ رج کے تانوں سناواں چا. اللہ دا قرآن کے بیان فرماندا میرا پیغمبر تیری دنیا تے ضرورت آئی، تیری لوڑ آئی، تے او لوڑ کیری آئی میرا پیغمبر جڑا میں اللہ نے تیرے ذمہ کام لایا، جڑا میں اللہ نے آکھیا میرا پیغمبر بلغ ما انزل الیک من ربک. کھول میرا پیغمبر ذرا قرآن فصدع بما تؤمر واعرض عن المشرکین. کھول میرا پیغمبر ذرا قرآن میں رب دی ذات دا تعارف کرا، کیونکہ اللہ دی ذات دا تعارف دنیا دے اندر آونا ہے تاں بندے دا ایمان بننا ہے. اللہ دا قرآن دا الذین یؤمنون بالغیب. ایمان بندا ہے کیڑی ذات دے تعارف نال؟ بولو جب تک اللہ دی ذات دا تعارف دل دے اندر نہ آوے اس وقت تک دل دے اندر ایمان نہیں بن سکدا. اللہ دے پاک پیغمبر اسے محنت دے اندر اسے کوشش دے اندر ایک موقع دا بنیا. اللہ دے پاک پیغمبر ایو دنیا دے اندر بیان کریں دیاں جو ہی مکے والیاں نو پتہ لگا کہ یار اے محمد الرسول اللہ تا ساڈے آبا و اجداد دا منکر اے تا گل او کریندا ہے جڑی گل او تو اللہ دا قرآن کریندا ہے، اے گل او کریندا ہے جس دی گل دے اندر وزن ہے تے آدھا لا الہ الا اللہ. ول مکے والے مخالف ہو گئے، ابو جہل بھی میٹنگاں کرنیاں شروع کر دیتیاں، ادوں اللہ دے پاک پیغمبر نو مجبوراً ہجرت کرنی پے گئی. اللہ دا پاک پیغمبر محمد
کریم یتیم پیغمبر اللہ دے پاک پیغمبر ایو اعلان کریں دیاں آخر کار طائف دے علاقے وال چلے گئے ہیں نال کوئی سکا پتر بھی کوئی نہیں ہے منہ بولیا بیٹا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر دے نال ماں جایا پیو جایا سکا بھرا بھی دنیا تے کوئی نہیں ہے اللہ دے پاک پیغمبر جوئی طائف دے علاقے وال منہ پھیرے آتے وال اگو طائف علیہ نو پتہ لگ گیا انہاں آکھیا کہ یار محمد رسول اللہ ساڑے علاقے دے اندر آندہ پہ آئے دروئی خدا دیے نے توجہ کرے آئے اللہ دے پاک پیغمبر دا استقبال جڑا ہے پھلا نال نہیں پہ آندہ اللہ دے پاک پیغمبر دا استقبال جڑا ہے پیسیاں نال نہیں پہ آندہ بلکہ اللہ دے پاک پیغمبر دا استقبال پتھرا نال پہ آندہ ہے جو ہی اللہ دے رسول طائف دی گلی دا موڑ مڑے ہیں اگو 10 سال دے نوجوان بچے تے بچیاں پتھرا دیاں جھولیاں بھر کے کھلوتیاں ہویاں تے وال ماما انہاں پترا دیاں کنڈا تے تھاپڑے کھلیاں مرے دیاں او شاباش میریاں دھیاں او شاباش میرے پترو اگر جے تسا محمد دے چہرے تے پتھر نہ مارے اساں تانوں 32 دھارا بھی معاف کوئی نہیں کرنیاں توجہ کرو جس دا ماں بھی دنیا تے کوئی نہیں ہے اور جس دا باپ بھی دنیا تے کوئی نہیں ہے یتیم پیغمبر دنیا تے ہے تے نال منہ بولیا بیٹا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نال مگر وقت بھی اللہ دے پاک پیغمبر نو دنیا دا خوف نہیں ہے دنیا دا غم نہیں ہے دنیا دا تکبر نہیں ہے بلکہ وقت بھی اعلان زبان نالا دن لا الہ الا اللہ اللہ دے پاک پیغمبر جو ہی طائف دی گلی دا موڑ مڑے ہیں اللہ دے پاک پیغمبر نے اعلان فرمایا ہے او کائنات والے او میں تواڈے کولوں کوئی پیسے منگن نہیں آیا توجہ میرے در کرو میں کوئی تواڈے کولوں رقبے منگن نہیں آیا اوے میں کوئی تواڈے کولوں پیسے منگن نہیں آیا اوے میں کوئی تواڈے نال رشتے کرن نہیں آیا بلکہ ایک دین دا رشتہ لے کے آیا ایو میرا رشتہ قبول کر لاؤ ایو مان لاؤ کہ ہر پردے چو سنن والا کون ہے ہر پردے چو جانن والا کون ہے او جنہ دے دل دے اندر اللہ دی ذات دا تعارف ہے او اچا بولیا ہے ہر پردے چو سنن والا کون ہے ہر پردے چو ویکھن والا کون ہے اوے ہر دیاں ہر ویلے ہر دیاں ہر بولی دے اندر سنن تے جانن والا کون ہے اللہ دے پاک پیغمبر ایو گلتا دنیا تے سمجھاویں آیا ہے اس سے ذات دا دنیا تے تعارف کراویں آیا ہے مگر او جڑے بچیاں انہاں پتھر مارنے شروع کر دیتے اللہ دے پاک پیغمبر دا چہرہ جڑا ہے او زخمی ہو گیا ہے اللہ دے پاک پیغمبر واتوی رکے نہیں ہیں اللہ دے پاک پیغمبر واتوی دنیا دا ایمان بڑھائیں دے ودینا او کائنات والے ہو اس شرک دے اندر کچھ نہیں لبنا او کائنات والے ہو آؤ کفر دے اندھیریاں چو ختم کرا تے آؤ میں تونوں توحید دیاں روشنیاں وکھاواں آؤ اس دے اندر کامیابی نے آؤ اس دے اندر عزتیں نے مگر طائف والے جڑے پتھر چھوڑ کے کھلے مرندے ہیں اللہ دے پاک پیغمبر دے نال جڑا منہ بولیا بیٹا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نال ودائے اللہ دے پاک پیغمبر دے کدے اگے آویندا ہے کدے پیچھے آویندا ہے کدے سجے تے کدے کھبے آویندا ہے اللہ دے پاک پیغمبر فرمایا پتر زیدہ میرے اگے یار ہٹ ون میرے اگے نہ آیا کر اللہ دے پاک پیغمبر نو آدھا یا رسول اللہ میں زید وجود بھی صحیح سلامت ہوئے تے میرے ہوندیاں تونوں پتھر وجود تے لگے نا میں زید دا دل گوارا نہیں کریندا تساں جو میرے استاد ہو تساں جو میرے باپ ہو تے میرا دل گوارا نہیں کریندا میرے ہوندیاں تواڈے وجود تے پتھر لگے نا میں زید دا وجود گوارا نہیں کریندا ہن اللہ دے پاک پیغمبر نے جڑا جواب دیتا اللہ دی ذات دا واسطہ انہیں سبحان اللہ ایک دفعہ اچھی اکھائے تے میرا ہاں ٹھنڈا کرے آئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا پتر زیدہ میرے اگے ہٹ ون یار آکھے نہیں یا رسول اللہ میرا دل گوارا نہیں کریندا اللہ دے پاک پیغمبر نے فرمایا او زیدہ توحید میں بیان کریندا ودا حق بھی انہیں بندا ہے کہ پتھر بھی لگے تا میں محمد دے دل تے پتھر لگے
اللہ اکبر سبحان اللہ. یہ ہے محمد الرسول اللہ دی سیرت. اللہ دے پاک پیغمبر پتھر بھی جھلیں دے ودیاں مگر زبان نالا دھن لا الہ لا الہ لا الہ الا اللہ رحمت تیریاں لا الہ الا اللہ اجڑے وساویں لا الہ الا اللہ وسدے اجاڑیں لا الہ الا اللہ روندے ہساویں ہسدے رواویں لا الہ الا اللہ. ایک پتھر ایو جیا لگائے اللہ دے پاک پیغمبر دی جبین مقدس تھے. اللہ دے پاک پیغمبر دی وہ جبین جڑی ہے او زخمی ہو گئی ہے. اے او جبین پئی زخمی ہوندی ہے. او جڑی جبین دے اوتے اللہ دا قرآن دنیا تے صفائیاں دیون واسطے آیا ہے. اے او جبین مقدس زخمی پئی ہوندی ہے. او جڑی جبین دے بارے حضرت حسان آتا ہوندا آسن من کلم ترکت عینو و اجمل من کلم تلد النساء خلقت مبرأ من كل عیب کأنک قد خلقت کما تشاء ان الرزیۃ لا رزیۃ مثلها فقدان مثل محمد و محمد لم يخلق الرحمن مثل محمد ابدا وحقق اللہ یخلق لا عیب فی سوا اللہ شبیہ له فی الخلق والحسن والالطاف والشیم ما کان طه غیر عبد لربه رسول امین والالہ کریم. اے او جبین زخمی پئی ہوندی ہے جڑی جبین اتا اٹھاوے تے اللہ عمر نو اسلام دی دولت چا دے وے. اے او جبین زخمی پئی ہوندی ہے جڑی جبین اتا اٹھاوے اللہ آکھے میرا پیغمبر تو گھبرا نہیں میں رخ قبلیاں دے تبدیل کر چھوڑے نہیں. اے او جبین زخمی پئی ہوندی ہے او جڑی جبین اتا اٹھاوے تے اللہ قرآن نازل فرما دے وے. اے او جبین زخمی پئی ہوندی ہے او جڑی جبین دوتے آئے یا پسینے دا قطرہ سبحان اللہ ایڈا بے مثال قطرائے تاں تہک نے آکھن والے نے آکھے آئے لنا شمسن وللآفاق شمسو لنا شمسن وللآفاق شمسو وشمسی خیر من شمس السمائی. اگر جی انہیں شہران دے اندر ودھ رہے ہو سوتا بات یہ سیارہ ٹائم ہی تھائیں گزر ویسی اصل میں تو اپنے موضوع سبحان اللہ. اللہ دے پاک پیغمبر دی او جبین زخمی پئی ہوندی ہے جڑی جبین صحابہ کرام دے درمیان دے اندر بیٹھی ہوئے نا تول جبین انہیں چمک دی آئی انہیں معلوم ہوندا جویں تاریاں دیاں جھرمٹ دے اندر 14ویں دا چن چمک دائے ایڈا او سونا نہیں لگدا جیڈا محمد دا چن وجود والا سونا لگدا وے. کسے پوچھیا عید دا چاں کولو کہ تنوی کا عید کرائیے اس آکھیا میری زندگی وچ ایک رات ہی ہو جائی آئیے اس ملک عرب دی دھرتی تے ایک سونے انگل اٹھائیے اس دی انگلی نال اشارے تے میں ترٹ کے عید منائیے لکھوں میں حسن دے شہزادے تے سائیں نال نہیں ریساں کر سکدے جیندہ چن اسمانی کھیڑنا ہوئے کوئی نال نہیں ریساں کر سکدے تے جیندی زلف نو پیچ ہوئے نا کوئی وال نہیں ریساں کر سکدے واہ بخت مقدس سادیہ دے بھائی وال نہیں ریساں کر سکدے. اے او جبین زخمی پئی ہوندی ہے سبحان اللہ مگر سونا محمد پتھر نہیں چھکیندا جے پتھر چھکاں
تے جڑا خون جڑا ہے میری اکھاں نہ بند ہو ونجن اللہ دے پاک پیغمبر ڈھاندے اٹھیندے ایک درخت دے سائے دے تلے بیٹھے ہیں جبرائیل امین آ گئے تے ادو طائف والے مکے والے نے آکھیا اوہ ویکھو اج دنیا دوتے محمد کلا رہ گیا ہے محمد نو رب چھوڑ گیا ہے اگر جے رب نال ہوندا تے اج محمد روندا نظر نہ آویا اللہ نے فوراً جبرائیل امین نو نازل کیتا ونجو میرا جبرائیل آج میرا یتیم پیغمبر دکھی بیٹھا یا تے ونج میرے یتیم پیغمبر نو دنیا تے تسلی دے کے آ تے جبرائیل امین آن کے آندا وضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا او میرا یتیم پیغمبر او میرا لاڈلا پیغمبر او کائنات دے گلشن لا فتح پیغمبر او کائنات دے لگے ہوئے باغ دا پھمن تے پھل پیغمبر تو رو نہیں میرا پیغمبر میں رب تینو چھوڑیا کوئی نہیں ہے اے دنیا جڑے بکواسات کھلی کریں دی ہے ایک موقع میرا پیغمبر آونا ہے جے آج بھی میرا پیغمبر تو آنکھیں میں نہ دا ستیاں ناس کر دیواں جبرائیل امین بھی آیا ہے اللہ دے فرشتیانو نال لے کے آیا ہے آدھا یا رسول اللہ جے حکم دے میں انہاں دوہاں پہاڑا نو چاہ کے ملا چھوڑا انہاں نو درمیان دے اندر غرق کر چھوڑا مگر تائیں محمد دا مکھڑا روندا ساڑے کولو برداشت نہیں ہوندا مگر وقت بھی اللہ دا پیغمبر بد دعا نہیں کریں دا وقت بھی اللہ دے پاک پیغمبر دے دل دے اندر قوم دا درد دے امت دا درد دے وقت بھی آدھے اللہم اہد قومی فإنہم لا یعلمون اللہ سائیاں میری اس قوم نو ہدایت دے چاہ جس قوم نو تسا پتھر مینا میں نو مارے اللہ جس قوم نو دنیا تے غرق کرنا یا میں محمد دی دعائے اتنی دیر دے اندر انہاں نو ہدایت علی پٹڑی تے چلا چھوڑ اللہ اکبر اے محمد رسول اللہ تے اس کیڑی ذات دا تعارف پہ آندا ہے بولو شاہ بھائی کہیں دیاں گواہیاں دیندا ودائے اللہ دے پاک پیغمبر دا مشن بھی یوہاں قرآن بیان کرنا ہاں کیونکہ قرآن جدو بیان ہوندا ہے ایمان والے بندے دا ہاں ٹھر ویندا ہے ٹھردا کہ نہیں ٹھردا تہاڈا ہاں ٹھردا پیا کہ سڑدا پیا ہے ٹھردا پیا جڑے ٹھردے بیٹھے او ہاتھ کھڑا کرو شاباش ماشاءاللہ سارے موحد ماشاءاللہ اللہ تو انہوں استقامت دے ایمان دوتے اللہ دے پاک پیغمبر ایو مشن لے کے ودن او کائنات لیو آؤ میں تو انہوں راستہ وکھاواں جب تک توڑے دل دے اندر ایمان آوے توڑیاں نیکیاں دا فائدہ کوئی نہیں ہے ایمان اللہ دے رسول نے بنایا ہے تا کیڑی کتاب نال قرآن مقدس پڑھ کے ایمان بنایا ہے ایمان انسان واسطے سب تو ضروری چیز ہے سب تو ضروری مرحلہ ہے ایمان تو ہٹ کے بندہ دنیا تے نیکیاں کرے ایمان تو ہٹ کے دنیا تے بندہ عمل کرے ککھ بھی فائدہ نہیں ہے بلکہ اللہ دا قرآن دا ذل سعیہم فی الحیات الدنیا دنیا تے جتنیاں بھی نیکیاں کرنا ہے اگر تیرے دل دے اندر قرآن دی عزت نہیں ہے تیرے دل دے اندر پیغمبر دے بیان دی عزت نہیں ہے معلوم ہویا کہ تیرے دل دے اندر ایمان کوئی نہیں ہے تے جس دے دل وچ ایمان کوئی نہیں ہے سارا دن نمازاں پڑھدا رہے سارا دن عبادتاں کریندا رہے سارا دن تلاوتاں کریندا رہے میں اللہ نو ایسیاں عبادتاں دا دنیا تے کوئی فائدہ نہیں ہے اللہ فرماندا جے دنیا دے تے چاہندا ہے کہ نیکیاں میں تھوڑیاں کراں تے درجہ اللہ مینوں ڈھیر عطا کرے اللہ فرماندا ہے آول ایمان علی دولت نو دل دے اندر پیدا کر لے اس دا پیدا کرنا تیرا کم ہے ول نیکیاں تھوڑیاں کرے سے تے درجہ میں اللہ تینوں ڈھیر عطا کرے سا اللہ دے پاک پیغمبر ایو مشن لے کے ٹر دے پیان اچانک ابو جال نو پتہ لگا ابو جال پچھو چھپ چھپاندا آیا
آن کے اللہ دے رسول دے سر مبارک دے اندر نیزہ مریندا ہے نیزہ مار کے اللہ دے رسول دا سر جس ویلے زخمی ہویا اللہ دے پاک پیغمبر نے پیچھا پھینک کے ویکھیا ابو جہل جڑا ہاتھ دے اندر لوہے دی سلاخ لے کے چائی کھلوتا ہے اللہ دے پاک پیغمبر نے آکھیا ابو جہل میں محمد دا کیڑا قصور ہے میں کیڑا جرم کیتا ہے جس دے بدلے تو مینوں سزا پیا دینا ہے جس دے بدلے تو مینوں زخمی پیا کرنا ہے وہ آدھے کہ ہور تا کوئی سزا نہیں ہے ہور تا کوئی جرم نہیں ہے ہکو جرم ہے جڑا تو تعارف کرینا ہے لا الہ الا اللہ اور تو آدھے کہ دنیا تے ضرورت ہم نے تکلے رب دی ذات نو صدیا کرو دھیاں دی لوڑوں نے تا کینو صد مارو پترا دی لوڑوں نے تا کینو صد مارو اور تو تا آدھے درباراں تے ونجن دی لوڑ کوئی نہیں درباراں دیاں مٹیاں چٹن دی لوڑ کوئی نہیں اور درباراں دے نا دیاں پھلیاں تے تھگڑیاں تے ریوڑیاں تے لونگڑیاں دیون دی ضرورت کوئی نہیں ہے اور قبراں تے ساوے رنگ دیاں چادراں چاڑن دی لوڑ کوئی نہیں ہے اور قبراں دے نا دیاں منتاں تے منوتیاں دیون دی لوڑ کوئی نہیں ہے اور قبراں دے نا دیاں پیراں دے نا دیاں بکرے تے چھٹے تے ہڈے تے کٹے دیون دی لوڑ کوئی نہیں ہے اگر تانوں ضرورت ہے آؤ اللہ دی ذات دے سامنے آن کے سجدہ ریز ہو ونجو اللہ کولو منگنا تہاڈا کم ہے اللہ دے اجیب دعوت الداعی اذا دعان او بندہ منگ تے صحیح منگنا تیرا کم ہے تیریاں جھولیاں نو بھرنا کیندا کم ہے ہور تیرا کوئی قصور نہیں یہ ہکو قصور ہے جڑا تو سانو راہ وکھائندا ہے کہ جڑے پاسے ونجو اللہ دے ونجو اللہ اکبر اور کوئی ساڈی ذاتی دشمنی کوئی نہیں آخرکار جو ہی اللہ دے رسول نو سر مبارک زخم ہویا اللہ دے پاک پیغمبر اسے سوچ دے اندر تے غم دے اندر اللہ دے رسول انجے ٹر پے تے پہاڑی چڑھ گئے فرمایا یار انہاں دا میں کوئی گناہ تا نہیں کیتا جرم تا میرے کول ایسا نہیں ہویا جڑا مینوں بار بار ستا رہن تے پتھر مار رہن انجے پہاڑی چڑھے پچھو اچانک حضرت امیر حمزہ پڑھو چا رضی اللہ تعالی سبحان اللہ ویکھو کہ ایمان نہیں تو جتنی بھی انسان نیکی کرے کوئی فائدہ اللہ دی ذات دی دل دے اندر گواہی نہیں تعارف نہیں رب دی ذات دی پہچان نہیں ککھ بھی فائدہ نیکی دا بولو شاہ بھائی اللہ اکبر اللہ دے رسول پہاڑی چڑھ گئے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آئے گھر دے اندر گھر والی نے آکھیا اللہ دا بندہ تیریاں بہادریاں دا کیڑا فائدہ جڑا سویر نو تلوار چاہ کے نکلدا ہے شام نو گھر دے اندر آندا ہے تیریاں بہادریاں نو تاں منساں جے تو محمد رسول اللہ دا بدلہ لے کے آسیں حضرت امیر حمزہ ہے کہ ہویا میں نو کوئی گل تا دس آکھے انجن ابو جہل نے تیرے بھتریے دے سر دے اندر نیزہ مارے آئے حضرت امیر حمزہ کولوں ریا نہیں گیا توجہ کرو اجے دل دے اندر ایمان امیر حمزہ دے دل دے اندر ایمان کوئی نہیں ویکھو ایمان کیڑی ضرورت ہے کیڑی قیمتی چیز ہے جس ویلے آیا ہے ابو جہل دا دروازہ کھڑکیندا ہے ابو جہل جس ویلے باہر آیا پہلے سٹی وار کریندا ہے سر دے اندر 2 مرتبہ وار کر کے حضرت امیر حمزہ بڑا خوش ہو کے پچھوں پہاڑی چڑھ گیا ہے تے ہن دل دے اندر ایو خوشی ہے کہ محمد مینوں ہاں نال لا لئی سی محمد آکسی واہ واہ حمزہ وڈا تو نیکیاں لا کم کر کے آیا تو میرا بدلہ لے کے آیا ہے ایمان نال دسو ہووے پیغمبر دا دشمن ہووے نبی دا دشمن تے نبی دے دشمن نو دنیا تے ذلیل کرو تھوڑی نیکی ہے کہ اچھی نیکی ہے پیغمبر دے دشمن نو دنیا تے ذلیل کرنا تے بدلہ لیونا ایک کو تھوڑی نیکی ہے بڑی اچھی نیکی ہے یعنی پیغمبر دے دل نو ٹھنڈ پہنچاونا یہ بڑی اچھی نیکی ہے حضرت امیر حمزہ ایو سوچ دے اندر آیا ہے کہ یار پیغمبر دا دل ٹھروے سی جس ویلے میں گل سناونی ہے حضرت امیر حمزہ جو ہی آئے آن کے آدھن السلام علیکم یا رسول اللہ اللہ دے سلام ہوئن اللہ دے پاک پیغمبر نے پچھا ویکھیا حضرت امیر حمزہ آئے کھلوتے فرمایا حمزہ اج خیر ہوئے
کیویں آون ہویا؟ آکھے جی یا رسول اللہ خوش ہو ونجو میں تہاڈا بدلہ لے کے آیا کھلوتا، تواڈے سر دے اندر ابو جہل نے نیزہ ماریا ہاں، میں تواڈا بدلہ لے کے آیا کھلوتا، لہذا تساں خوش ہو ونجو۔ اللہ دے رسول دے مسکراہٹ نظر نہیں آئی، اللہ دے رسول نو خوشی نہیں آئی، بلکہ انہیں اللہ دے پاک پیغمبر غم دے اندر بیٹھن ول حضرت امیر حمزہ سجے پاسے آیا، فرمایا یا رسول اللہ کیڑا غم ہے؟ ہن تاں میں تہاڈا بدلہ لے کے آیا، ہن تاں میرے اوتے خوش تھی ونجو، ہن تاں میرے اوتے راضی تھی ونجو۔ فرمایا حمزہ جے توڑی اللہ خوش نہ تھی وے، جے توڑی اللہ راضی نہ تھی وے، میں محمد دی رضا دا فائدہ کوئی نہیں ہے۔ حضرت امیر حمزہ دے یا رسول اللہ اللہ کیویں راضی ہوندا ہے؟ آپ نے فرمایا اللہ تاں راضی ہوندا ہے جے دل دے اندر پہچان اس دی ذات دی آوے، دل دے اندر تقوی آوے، دل دے اندر ایمان آوے۔ جے توڑی تیرے دل دے اندر ایمان نہیں ہے، بھاویں جتنیاں اونچیاں نیکیاں بھی کر چاہ، تیریاں نیکیاں دا فائدہ کوئی نہیں ہے۔ اس ویلے جس ویلے گل سندا ہے اس ویلے امیر حمزہ یا رسول اللہ چھوڑو ساریاں گلانو، مینوں کلمہ پڑھاؤ اشہد اللہ الہ الا اللہ۔ جس ویلے اللہ دے رسول نے کلمہ پڑھایا اس ویلے اللہ دے پاک پیغمبر دا خون بھی رزق دا ودا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے اٹھی کے اپنے ہاں نال چلایا، فرمایا حمزہ اگے تا جتنیاں نیکیاں کریاں تیرا کوئی فائدہ نہیں، مگر ہن میں محمد ضامنہ، ہن میں محمد تیری ضمانت دینا، ہن نیکیاں تھوڑیاں کرے سے درجہ اللہ تینوں دنیا تے ڈھیر عطا کرے سے۔ اوئے کیڑی تبدیلی آئی ہے؟ کوئی پتہ لگا ہے کیڑی تبدیلی آئی ہے؟ تبدیلی امیر حمزہ دے دل دے اندر ایمان علی آئی ہے۔ کیڑی تبدیلی؟ ایمان علی تبدیلی آئی ہے۔ اللہ تعالیٰ دا ایمان نہیں تا ککھ بھی نہیں، ایمان ہے تا سب کچھ ہے، ایمان ہے تا جتنیاں نیکیاں کرے سے میں اللہ قبول کرے ساں۔ او ویکھو ایک او بھی تا جس دے دل دے اندر ایمان کوئی نہیں، دار الندوہ دے اندر میٹنگ پئی ہوندی ہے، سونے محمد دے خلاف پئی ہوندی ہے، قتل دا منصوبہ پیا بندا ہے، اتھے حضرت عمر سینے تے ہاتھ مریندا ہے، آدھا میں اٹھی کے تلوار لے کے وینا، میں محمد دا سر قلم کر کے آنا۔ ایمان نال دسو اس ویلے ایمان دل وچ کوئی نہیں، اس ویلے رب دی ذات دی پہچان کوئی نہیں، مگر آندا پیا ہے راستے دے اندر، مگر اللہ دا کم اوہ ہوندا ہے جیڑا میں پسند کرینا، جیڑا میں پسند کرینا۔ عمر تا اس ارادے نال پہ آندا ہے محمد نو قتل کر دیونا ہے، مگر راستے تے ایک بندہ ملیا، آدھا کدے پیا وینا ہے؟ خیر ہووی عمر، آکھے میں محمد نو قتل کرینا۔ آکھے کیوں قتل کرینا ہے؟ آکھے وہ زیادہ قرآن پڑھدا ہے تے سانو راستہ وکھائندا ہے، آدھا رب المشرق والمغرب لا الہ الا ہو فاتخذہ وکیلا وصبر علی ما یکون وَحَجُرُهُمْ حَجْرًا جَمِيلًا وَذَرْنِي وَالْمُكَذِّبِينَ أُولِي النَّعْمَةِ وَمَهِّلْهُمْ قَلِيلًا إِنَّ لَدَيْنَا أَنْكَالًا وَجَحِيمًا وَطَعَامًا ذَا غُصَّةٍ وَعَذَابًا أَلِيمًا۔ او آدھائے مشرق تے مغرب دا رب کون ہے؟ بولو۔ میں اس واسطے قتل کرن ویندا پیا اللہ، اچھا اس واسطے آکھے چھوڑ اس گل نو، پہلے اپنے گھر دا موازنہ کر، جس کم تے ادے ویندا پیا ہے وہ کم تیرے گھر دے اندر موجود ہے۔ اللہ اکبر۔ حضرت امیر حمزہ نو وڈا غصہ آیا، جلدی جلدی دروازے تے آیا، دروازے تے دستک دیندا، اندروں آواز آندی من دکل باب، کون ہے دروازہ کھڑکاون والا، کون ہے دستک دیون والا؟ حتیٰ کہ حضرت فاطمہ نو پتہ لگ گیا کہ باروں میرا بھائی آیا کھلوتا ہے، جو ہی اندر آیا ہے اس سے وجہ تو اپنے بہن نال تشدد پیا کریندا ہے، مریندا کھٹیندا پیا ہے۔ آخر کار جڑا ارادہ لے کے آیا قرآن پڑھیون نال، قرآن نے اتنا دل دے اندر اثر کیتا ہے کہ دل دے ارادے تبدیل ہو گئے۔
اللہ اکبر. آخر جس ویلے تھک گیا ہے آدھا او میری بہن مینو اے دسا میں اتنی تینوں مار دیتی ہے مگر او کیڑی وجہ ہے او کیڑی گل ہے جس وجہ تو اتنی مار پچھا گئی ہے. اس ویلے پڑھ دیے تاہم انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی. قصہ میں مختصر کرا اللہ دے پاک پیغمبر دا خلیفہ دو حضرت عمر جو ہی قرآن سنیا ارادہ تبدیل ہو گیا. جس ویلے اللہ دے رسول دے کولوں آندے پیان ترائے بندیاں دا قافلہ پیان دا اللہ دے پاک پیغمبر ایک کمرے دے اندر بیٹھے صحابہ کرام پہرے دار کھلوتے ہوئے. جس ویلے صحابہ کرام نے ویکھیا کہ عمر آندا پہ آئے تے او گل بھی سنی ہوئی ہن کہ عمر قتل دے ارادے نال ودا ہویا ہے حتیٰ کہ جو ہی جلدی جلدی آن کے دروازہ بند کرے جنے اللہ دے رسول نے فرمایا میرے صحابہ یار دروازے کھول دیو عمر آندا پیا ہے قتل دے ارادے نال نہیں بلکہ اس دے ارادے تبدیل کر کے بھیجن والا کون ہے. پہلے تو ایمان دل وچ کوئی نہیں قتل دے منصوبے ہیں مگر جس ویلے ایمان پیدا ہویا ہے ہن حال ویکھو بولدا زمین تے اللہ عرش برین تو قرآن چ بنائندا وے. اے نے ایمان دیاں رحمتاں اے نے ایمان دیاں برکتاں اللہ دے پاک پیغمبر دا صحابی حضرت عمر فاروق زمین تے بولدا ہاں اللہ عرش برین تو قرآن نازل چا کریندا ہاں. قرآن دے 35 مقام ایسے جتھے عمر زمین تے بولیا اللہ عرش برین تو قرآن چا بنایا. حضرت عائشہ صدیقہ تے تہمت لگی ہے اس ویلے بھی عمر زمین تے بولیا اللہ عرش برین تو قرآن چا بنایا. جس ویلے پردے دا موقع آیا عمر زمین تے بولا اللہ عرش برین تو قرآن چا بنایا. جس ویلے عبداللہ بن ابی منافق دے جنازے دا معاملہ آیا قبر دا معاملہ آیا اتھے عمر زمین تے بولے اللہ عرش برین تو قرآن چا بنایا. میرے بھائیو محمد تا آیا بھی ایمان بناون واسطے قرآن آیا بھی ایمان دیاں رونقاں لاون واسطے. اگر دل دے اندر قرآن دی عزت آ گئی ہے کالے رنگ دا بلال آیا چچڑی زبان والا بلال آیا ٹھلے ہوٹھاں والا بلال آیا حتیٰ کہ پھٹکڑی جتی پاون والا بلال آیا ہے. جو ایمان دل دے اندر پیدا کیتا دنیا تا دور نسدی ہے دنیا تا یار اس دے کولوں دور لگدی ہے اس دے کولوں پسینے دے ہلے تے ہوائیاں دی مگر اس دا مقام ایڈا بنیا چلدا زمین تے ودا ہے اللہ عرش برین تے قدماں دی چال پچا چھوڑی وے. اللہ اکبر. اے ہن رحمتہ میرے قرآن تے محمد جوان دی. اس واسطے میرے بھائیو انسان واسطے سب تو ضروری چیز کیڑی ہے بولو شاباش جس نال دل دی تبدیلی آونی تا ایمان نال وجود دے اندر تبدیلی آونی تا ایمان نال ملک دے اندر تبدیلی آونی تا ایمان نال تے ایمان محفوظ بھی ہوندا نے تا محمد دے فرمان نال. ایک بندہ آکھے کہ میں ایماندار ہاں تے کم او کرے جڑے ایمان دے ہووے ایماندار تے زنا کھلا کریندا ہووے ایماندار تے مسلمان دا جھگا پیا لٹیندا ہووے ایماندار تے کسی دی دھی بہن دو تے اکھ رکھی کھلوتا ہووے. ایمان نال دسو اس ایمان دا فائدہ ہے بولو. اللہ آدھا ایمان دل دے اندر پیدا کر تے ایمان نو محفوظ کر. ایمان نو کہ کر محفوظ کر. جب تک تیرے دل وچ ایمان محفوظ نہ ہوئے اس وقت تک تیرے ایمان لے آئے دا فائدہ کوئی نہیں ہے. اللہ اکبر. اس واسطے صحابہ کرام دے لکھاں واقعات صحابہ کرام دی زندگی دا مطالعہ کرو کہ انہاں ایمان دل دے اندر پیدا کیتا ول ایمان پیدا کر کے انہاں دے دکھ بھی آئے تکلیفاں بھی آئیاں پریشانیاں بھی آئیاں مصیبتاں بھی آئیاں حتیٰ کہ دکھاں دیاں مدھانیاں دے اندر اللہ رڑکیندا رہا ہے مگر مکھن تے نتیجہ انج ملیا انا للہ و انا الیہ راجعون. انہاں دے دل نے گواہی دیتی ہے اللہ اساں ایمان بھی اس واسطے قبول کیتا ہے دل دے اندر ایمان بھی پیدا کیتا ہے. سانو یقین ہے کہ ساریاں مصیبتاں دیون والا کون ہے ساریاں تکلیفاں دیون والا کون ہے ساریاں پریشانیاں دیون والا کون ہے. اپنی جان تو قربان کر سکدے ہیں مگر ایمان نو ضائع تے برباد نہ کر سکدے.
جان تو انہاں دے دتی ہے مگر محمد دے دتے ہوئے سبق نو چھوڑیا حضرت عمر دا حال ویکھو مصلی دے کھلوتا ہے اپنی جان پہ قربان کریندا ہے مگر ایمان نو چھوڑیا قرآن نو چھوڑیا حضرت حسین دا حال ویکھو کہ کربلا دی وادی دے اندر ہے مگر دل دے اندر ایمان ہے حتیٰ کہ جدا مرن دا ٹائم آیا شہادت دا موقع آیا اس ویلے بھی پچھاں بھی ایو وصیت پیا کرندا ہے کہ تانوں بھی اگر میری یاد آوے تا رکھیں یاد نماز قرآن نو تساں نہ چھڑے آئے میری یاد تواڈا دامن نہ چھڑے سی اس واسطے ایمان ضائع نہیں کیتا جان ویندی ہے تا ونجے پئی ایمان ہٹیاں تو وکدا نہیں لبدا ایمان یہ اللہ ناراض ہو ونجے تا اللہ اکبر صبح ایمان دل دے اندر پیدا کر تو اگر تینوں انج سمجھ نہیں آندی تو صحابہ دی زندگی دا مطالعہ چا کر جویں صحابہ نے دنیا دوتے محمد دے سبق نال نبھا کے وفا کیتی ہے اللہ فرماندا ہے تو انہیں پیدا کر فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ انہیں یار ایمان چا پیدا کر جویں صدیق اکبر نے کیتا انہیں ایمان پیدا کر جویں فاروق نے کیتا انہیں ایمان پیدا کر جویں عثمان علی ذوالنورین نے کیتا انج کرنا تیرا کم میں تو اجے موت پیچھے آسی جنت دیاں خوشخبریاں میں اللہ پہلے سنا دے ساں زندگی باقی ملاقات باقی انشاءاللہ زندگی رہی تو ول کسے موقع تے ملسوں